الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وذریتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام ملکۃ الارض حضرت خدیجہ سلام ہے ملکۃ الارض حضرت خدیجہ تیری عظمت کی گواہی دی ہے خود سرکار نے تیری عظمت کی گواہی دی ہے خود سرکار نے سب خواتین جہاں سب سے اعلیٰ سلام ہے ملکۃ الارض حضرت خدیجہ سلام سب سے پہلے سید کونین کی پہچان سب سے پہلے تو نے ہے مانا ہے السلام ہے ملکۃ الارض حضرت خدیجہ انتہائی بجل احترام معزز و محترم سامعین کرام اجزائے خطبہ جمعۃ المبارک ماہ رمضان المبارک شریف دا دوسرا خطبہ جمعۃ المبارک کے اللہ تعالیٰ دا کروڑ مرتبہ احسان عظیم ہے جس نے مینوں اور آپ حضرات کو ماہ سیام زندگی سے دوبارہ عطا فرمایا۔ آپ حضرات دی بارگاہ دے اندر اج میں اسلام دی محسنہ اور میری اور تواڈی پہلی روحانی اماں جان
نانی حسنین کریمین حضرت سیدہ طیبہ طاہرہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا 10 رمضان المبارک انہوں دا یوم وصال ہے، تو اس حوالے دے نال انشاءاللہ میں آج اس ماں دا ذکر کرنا ہے کہ جنہاں نے اس وقت اسلام دا جھنڈا اٹھایا کہ جدو اسلام دا نام لین والے قتل کر دیتے جاتے سن۔ توجہ نہیں فرمائی آپ نے؟ اگے ہی وقت بہت گزر گیا تو بار بار میں تواڈے وچ صرف نہیں کراں گا، آپ حضرات ذرا بول دے جانا۔ قرآن پاک پیش کر رہے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا وہ جڑے نبی نے نا، فرمایا مومنہ دیاں جاناں تو بھی زیادہ وہ تواڈے مالک نے۔ مومنوں تواڈیاں جاناں تو بھی زیادہ نبی تواڈے مالک نے۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، فرمایا اور نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ نبی دیاں بیویاں مومنہ دیاں، بول دے جاؤ ذرا، نبی دیاں بیویاں مومنہ دیاں، جڑا جڑا ماں مانتا بولے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ کریم آقا دے غلاموں حضرت سیدہ خدیجہ الکبریٰ، توجہ رکھنی آپ حضرات نے، بات شروع ہو گئی۔ آپ نو دو شادیاں پہلے ہو چکیاں سن، دونوں شوہر انتقال کر گئے سن، آپ بیوہ سن، وقت گزار دیا سن۔ آپ کا نام خدیجہ ہے، لقب آپ کا کبریٰ ہے۔ کبریٰ دا معنی ہے بہت بلندی والی، بہت بلندی والی، اس کر کے زمانہ خدیجۃ الکبریٰ دے نام تو یاد کرتا ہے۔ کریم آقا دے غلاموں آپ دا اسم گرامی خدیجہ ہے، والد دا نام جناب خویلد ہے، آپ دی والدہ محترمہ دا نام جناب فاطمہ بنت زاہدہ ہے، فاطمہ بنت زاہدہ ہے۔ لو جی بات شروع ہوگی، توجہ۔ آپ دے باپ دا انتقال ہو گیا جناب خویلد دا، وہ مکے دے بہت بڑے رئیس بندے سن، بہت بڑے تاجر سن۔ آپ سیدہ خدیجۃ الکبریٰ جدو باپ دا وصال ہو گیا تو ذمہ داری آ گئی آپ دے اوتے، سارا کاروبار خود سنبھالیا۔ اس وقت جدو اسلام نہیں سی آیا جے، اس وقت بھی سیدہ پردے دیاں انیاں پابند سن کہ اگے ایک خادمہ رکھی سی، وہ دا نام سی نفیسہ، وہ اگے ڈیل کرتی سی۔ اگے ایک غلام سی جدا نام سی میسرہ، وہ میسرہ نو پیغام دیندیاں سن خدیجۃ الکبریٰ دے کولوں، میسرہ اگے لوگاں دے نال ڈیل کردا سی۔ میں آنا اسلام آیا نہیں سی پر وہ ماں ادوں ہی پردے دی اتنی پابندی کرتی سی۔ اجے اسلام آیا نہیں لیکن وہ ماں ادوں ہی پردے دی اتنی پابندی کردیاں سن۔ کریم آقا دے غلاموں کون سیدہ خدیجۃ الکبریٰ جنہ دی زندگی دے اندر سرکار نے دوسرا نکاح نہیں فرمایا، جنہ دی زندگی چ نبی پاک نے دوسرا نکاح نہیں فرمایا، وہ خدیجۃ الکبریٰ۔ آقا کریم دے غلام، وقت بڑا تھوڑا ہے اور میں بات ذرا جلدی جلدی اگے لے چلا، آپ حضرات دی سینے انشاءاللہ مدینے بڑھتے جان گے۔ آقا کریم دے غلام وقت گزریا، مکے دے بہت بڑے قافلے، کعبہ شریف دی ایک سائڈ تے شام ہے، ایک سائڈ تے سچی سائڈ ہے جڑی ادھر ملک شام ہے۔ آپ دے قافلے اناج پنیر لے کے ملک شام تجارت واسطے جاندے سن، توجہ رکھنا، آپ دے قافلے جاندے سن۔ ادھر نبی پاک دی عمر ہو گئی 25 سال، کنی ہو گئی؟ بعض روایات کے اندر 23 سال بھی ہے اور بعض کے اندر جمہور جڑی عمر دسی ہے وہ 25 سال ہے سرکار دی۔ ادھر سیدہ خدیجۃ الکبریٰ دی عمر ہے 40 سال۔ کتنی ہے؟ توجہ توجہ، کتنی ہے؟ 40 سال ہے۔ کریم آقا دے غلاموں توجہ رکھنا، مکے دے کول ایک میلہ لگدا سی عورتاں دا، سال بعد اتنے خاتون ہی کٹھیاں ہوندیاں سن، مرد اتنے نہیں سن جا سکتا، ایک مرد بھی۔ وہ میلہ لگیا مکے دی سائڈ دے اتنے، سال بعد لگدا سی۔ اس میلے چ حضرت سیدہ خدیجۃ الکبریٰ بھی موجود سن، توجہ رکھنا۔ وہ میلہ لگا ہوا عورتاں دا، اس میلے چ سیدہ بھی موجود ہے، ایک یہودیاں دا بہت بڑا عالم اپنی کتاباں سر تے چکیاں تے چلدا چلدا میلے دے اندر آ گیا، آ کے کہن لگا مرد دا کام تے نہیں، عورتاں دے مجمع چ
خطاب کرنا، لیکن میں ایک گل کہن لگا، ایک اعلان سن لو توجہ دے نال۔ ساریاں عورتاں نے کہ اس یہودی عالم کو ویکھیا، وہ بول کے کہن لگا میں پہلیاں کتاباں دا میں علم رکھنا، وہ پہلیاں کتاباں دسدیاں نے اے جڑا وقت آ گیا ہے آخر زمان نبی محمد عربی دا مکے دے وچ ظہور ہون والا ہے، آخر زمان نبی دا مکے دے اندر اعلان ہون والا ہے، کریم آقا دے غلاموں تھوڑا ویلا رہ گیا ہے، میں پہلیاں کتاباں دا علم رکھنا، ایک خاتون تواڈے وچوں ہوے گی جیڑی انہاں دے نکاح دے اندر آ جائے گی، انہاں دی رفاقت دے اندر آ جائے گی۔ باقی عورتاں اس یہودی عالم کو بولن لگ پیاں خبردار دفع ہو جا، چو کتاباں اتھوں تو ایتھے آیا کی کرنا عورتاں دے ہجوم دے اندر، پر سیدہ خدیجہ الکبریٰ نے گل پلے دے نال بن لئی، گل پلے دے نال بن لئی۔ کریم آقا دے غلاموں وقت گزریا، حضرت خدیجہ الکبریٰ چلدیاں چلدیاں گھر دے اندر آ گئیاں، آقا کریم دے غلاموں اس سک لگ گئی، سینے دے اندر گوڑی لگ گئی، تے دعاواں کردیاں نے مولا کاش وہ عورت میں ہوں جڑی نبی پاک نے نکاح دے اندر آ جائے۔ آقا کریم دے غلاموں میاں صاحب فرماندے نے جینا دل پر وہ چاندی بیٹھا وہ اکھیاں تک لیاں اپنے گھر دے اندر آ گئیاں، آ کے اپنے غلام میسرہ نے فرمایا ذرا نظر رکھی مکے دے اندر جدو اعلان ہوئے مینوں خبر دے، مکے دے اندر جدو اعلان ہوئے خبراں میرے تک آ جان۔ آقا کریم دے غلاموں وقت گزریا، آپ سرکار کائنات دے غلاموں ادھر جناب ابو طالب دے ویڑے دے اندر نبی پاک دی پرورش ہو رہی ہے، سرکار چاچے دے گھر دے اندر رہتے نے، ایتھے لوگ بہت بڑی زیادتی کرتے نے، جناب ابو طالب دا تے نام لیندے ہو، میں کیا ایک ہور چاچا دا نام کیوں نہیں لیندے؟ جناب حضرت سیدنا امیر حمزہ، حضرت امیر حمزہ بھی سرکار دے اس وقت چچا نے، حضرت ابو طالب دے ویڑے دے اندر نبی پاک نے تے سرکار دی عمر ہو گئی 25 سال، تے جناب ابو طالب دے دل وچ خیال آیا محمد جوانی چڑھ گیا ہے، مزہ نہیں آ رہا تہاڈا لاہوری ادھر اونچا بولو سبحان اللہ۔ دل کے اندر خیال آیا محمد کریم جوانی کی منزلہ طے کرتے جا رہے ہیں، کہ ہن میں ادھر رشتے دی طرح گل بات توڑاں۔ آپ بول کے کہنے لگے پیارے محمد جی چاچا جان، فرمایا جاؤ کوئی کام کار کریا کرو، میں دیکھیا مکے دی ملکائے، مکے دی ملکائے بہت رئیس خاندان دی خاتون ہے، وہ آقا کریم دے غلاموں انہاں دے قافلے ملک شام تجارت واسطے جاتے نے، جاؤ تسی بھی نال جایا کرو۔ ادھروں جناب ابو طالب پہ کہتے نے، ادھروں سیدہ خدیجہ الکبریٰ اپنی نفیسہ نو کہن لگیاں خادماں نو جا چلی جا، مینوں ایماندار بندے دی لوڑ ہے جڑا میرا کاروبار سنبھالے، جا جا کے محمد ابن عبداللہ نو لے کے آ، تے انہاں نو کہہ دے میرا قافلہ تہاڈی نگرانی دے اندر جائے گا ملک شام دے اندر۔ ادھروں جناب ابو طالب نے گل کر لئی، ادھروں خدیجہ الکبریٰ نے گل کر لئی، ادھروں سرکار اٹھے، ادھروں جناب نفیسہ آ گئیاں، آ کے اعلان کیتا سونیا مکے دی ملکائے اوڑا اعلان ہے کہ تسی میرا قافلہ لے کے ملک شام چلے جاؤ۔ سرکار نے فرمایا ٹھیک ہے میں چلا جاواں گا۔ حضور بڑے خرامہ بڑے ناز دے نال ارمان دے نال اٹھے تے چلے۔ آقا کریم دے غلام جدوں قافلے دے اندر گئے، اوے کیسا منظر ہوے گا، تیری ہر ادا پہ ہے جان فدا، تیری ہر ادا نے مزا دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، کوئی تیری مثل نہیں خدا کی قسم۔
गल बात तय हो गई, हजूर काफिला लैके चले ने, पहली बारी घरों तिजारत वास्ते चले ने। मजा नहीं आ रहा यार, यकीन मैं क्योंकि खरा बंदा गल मूँह ते कर देना होना, कोई बंदा नाराज होवे ते ना होवे मैनू इन्ना फर्क नहीं, बंदा सच्चा होना चाहिए, गल सच्ची करी दी है। जो तुसीं सौक दिंदे हो मैं तुहानूं दुआवां भी देना, ते जदों ढिले पैंदे हो उदों मैं तुहानूं कहना ओए मैं दबका भी मारा, मेरा दबका झल्लिया करो, मेरे दबके च भी मुहब्बत होंदी है। ये ना समझा करो कि दबका मारे, असां बहुत कुछ तुहानूं कह सकते हैं। साढ़े बच्चे नमाज नहीं पढ़ते, ऊंचा बोलो जरा। आका करीम दे गुलामो, वक्त गुजरिया, हजूर काफिला लैके चले। हुण तवज्जो रखना, काफिला जा रहा है मुल्क शाम वाल, हजूर अगे अगे ने, ते मैसरा नूं हजरत खदीजा ने फरमाया कि तू जो कुछ वेखे ना उन्हां दे विच वो मैनू दसना है। तू कलियां काफिले ते नहीं अखा रखनियां, तू मेरा भी गुलाम है ते उन्हां दा भी गुलाम बन के रहीं। वो जिस गल का हुक्म दे देन अगों अपनी ना चलाई, वो काम करी जो वो हुक्म दे देन। ये हजरत खदीजा ने आर्डर जारी किया। वक्त गुजरिया, करीम आका दे गुलामो, एक काफिला चलदा चलदा मुल्क शाम दे राह ते जांदा है पिया। रस्ते दे अंदर ईसाइयां दा कलीसा आ गया, ईसाइयां दा कलीसा आ गया ते ईसाइयां दा बहुत बड़ा राहिब कलीसे दी छत ते खड़ोता वेखदा पिया काफिले वालियां नूं। काफिला आउंदा पिया, पहाड़ तो उतरदा है पिया। उन्हें एक अजीब मंजर वेखिया, उन्हें अज पहाड़ां वल वेख के वेखिया काफिला आउंदा पिया, बड़ी तेजी दे नाल फड़दा आ रहा है। वो कलीसे दी छत ते खड़ो के वेंदा पिया। उन्हें एक अजीब मंजर वेखिया जिहड़ा पहले कदी नहीं सी वेखिया। उस पूरे काफिले दे उत्ते बदली साया करदी जा रही है, उस पूरे काफिले दे उत्ते बदली साया करदी जा रही है। वो जल्दी जल्दी राहिब थल्ले आ गया दौड़ के, चलदा चलदा जदों काफिले दे करीब गया सारे बंदे लाइन च खड़े हो गए। एक एक बंदे दा चेहरा वेखदा, तू कित्थों आया, तू कित्थों आया, तू कित्थों आया। ते चलदा चलदा सरकार दे चेहरे ते आ गया, कहदा तुसी कित्थों आए हो। आपने फरमाया मैं मक्के चों आया, ये काफिला मैं लेके आया। तुहाडा किस खानदान नाल ताल्लुक है। आपने फरमाया मैं बनु कुरैश नाल मेरा ताल्लुक है, हाशमी शहजादा। आका करीम दे गुलामों कहता पुत्रा तेरा नाम की है। आपने फरमाया मेरा नाम मोहम्मद इब्न अब्दुल्लाह है। कहता जे गुस्सा ना करो ते एक गल करनी चाहना। फरमाया कर। कहता अपने कंड तो कपड़ा नहीं चुकदे। फरमाया चुक देना। जदों कमर तो कुर्ता चुकिया, दो शानियां दे दरमियान मोहरे नबूवत नजर आई। वो ईसाई राहब चीखा मारन लग पिया ते ज़ारो की तार रोन लग पिया। कहता साडियां किताबां दा इलम दसदा है, ओए तू ओही है जिदा मिलाद साडा नबी ईसा बयान करदा गया है। तू ओही है जिदा मिलाद साडा नबी ईसा बयान करदा गया है। आका करीम दे गुलामों कहता मैं तेरे ते ईमान ले आया, मैं तेरे ते ईमान ले आया। फिर मैनू कहना पवेगा रूहे सरकार सा कोई नजारा हो नहीं सकता। पढ़ लो जड़े पढ़ सकते हो। रूहे सरकार सा कोई नजारा हो सकता। रूहे सरकार सा कोई नजारा नहीं सकता। ज़माने में मोहम्मद सा प्यारा हो नहीं सकता। ज़माने में मोहम्मद सा प्यारा हो। करीम आका दे गुलाम राहब कहंदा मैं तेरे ते ईमान ले आया। तू ओही है जिदियां कसमां ईसा अलैहिस्सलाम उठांदे गए। ये मंजर जदों वेखिया ना मैसरा ने,
انہیں آخیا یہ تے اللہ دے نبی نے، انہاں دیاں تے شاناں ہی بہت بلند و بالا نے۔ میسرا کہندا میں بھی اسی ویلے ہی غلام ہو گیا، میں کیا مینوں ہن ہی غلامی قبول کر لو۔ کریم آقا دے غلاموں وقت گزریا، سرکار کائنات دے غلاموں بدلیاں سائے کردیاں نے پئیاں، حضور ایک درخت دے تھلے نہ آرام کرن لگ پے تے او کلیسا اور راہب بول کے کہن لگا عیسائیاں دا، کہندا اس درخت دے تھلے اے جدو آئے نے نا یہ ٹونڈ مونڈ سی، یہ اتنے کوئی پتا نہیں سی، یہ تھلے آدھے گئے نے پتے بھی لگ گئے نے، شاخاں بھی لگ گئی، شاخاں بھی لگ گئی نے، پتے بھی لگ گئے نے۔ انہیں کیا اساں کتاباں پڑھے ہے اس درخت دے تھلے وہ بندہ آرام کرے گا جڑا اللہ دا آخری نبی بن کے آئے گا۔ اس درخت دے تھلے نبی پاک آرام فرمایا۔ کریم آقا دے غلاموں اگے چلو 11 شادیاں والا بھی اج میں رولا وچ مکاونا ہے۔ کئی کہ نا دیکھو 11 شادیاں کیتیاں لنڈے دے انگریز ٹی وی چینل تے بہ کے بک بک پہ کرتے ہیں، اور میں کہا احمد رضا دے غلام دسن گے تینوں جواب عام بندہ نہیں دے سکتا، تینوں کوئی احمد رضا دا غلام بندہ جواب دے۔ 11 شادیاں دا میں مطلب اگے جا کے عرض کرنا۔ سرکار کائنات دے غلاموں وقت گزریا، حضور نو نکاح دا پیغام بھیجیا۔ توجہ وقت بڑا تھوڑا ہے۔ ابو داؤد دے اندر حدیث موجود ہے، عورت اگر مرد نو پسند کر لوے جائز ہے۔ میں پوری ذمہ داری نہ کہہ رہا، عورت اپنی پسند دی شادی کر سکتی ہے، ابو داؤد دی حدیث ہے، مرد بھی کر سکتا ہے۔ ابو داؤد حدیث ہے فرمایا ایک نظر ایک دوجے نو ویکھ بھی سکتے ہیں، ایک نظر ایک دوجے نو ویکھ بھی سکتے ہیں کہ میں اتنا گھر بسر کرنا ہے، یہ کیسا ہے، یہ حلیہ کیسا ہے۔ کریم آقا دے غلاموں اگے چلو، حضرت سیدہ خدیجہ الکبریٰ نا نبی پاک دا شادی دا جدو آیا نا، آپ نے فرمایا بھی جاؤ میرا دعوت پیغام لے کے جاؤ، نکاح دی دعوت۔ حضرت نفیسہ چلدیاں آئیاں تے آپ نے اپنے چاچیاں نہ مشورہ کیتا، حضرت خدیجہ نے تے توجہ رکھنا، ہن ایڈا وڈا گھر ہوئے تے منڈے تے پیو نو نہیں پوچھدے، توجہ نہیں فرمائی، یہ تے ابے نو نہیں پوچھنا گوارا کر دے۔ آپ نے پتہ کی فرمایا جدو آئیاں نا کہ فرمایا مکے دی ملکہ تہاڈا نکاح کرنا چاہ رہی ہے۔ حضور انج ویکھیا، فرمایا ٹھیک ہے میں اپنے چاچے کو پوچھ کے دساں گا، میں اپنے چاچے نہ مشورہ کراں گا پھر دساں گا۔ تے جناب ابو طالب تک گل گئی، فرمایا بیٹا یہ نالوں اچھی بات اور کیڑی ہو سکتی ہے۔ آپ دا نکاح ہو گیا اس وقت دے حساب دے نال، دو لوگاں نے خطبہ پڑھیا، روایات کے اندر موجود ہے ابو طالب نے خطبہ پڑھیا نکاح دا، پھر خطبہ پڑھیا گیا ورقہ بن نوفل نے پڑھیا، آقا کریم دے غلاموں نکاح ہو گیا۔ ایتھے دو روایتاں ملدیاں نے، نبی پاک نو حضرت خدیجہ نے اپنے حویلی دے اندر رکھ لیا، دوسری روایت میں دی ہے کہ نہیں علیحدہ مکان سی، علیحدہ نبی پاک لے کے گئے حضرت خدیجہ الکبریٰ نو اپنے بیڑے دے اندر۔ ہن ذرا توجہ رکھنا، نبی پاک دے بیڑے دے اندر سیدہ دا وقت پیا گزردا ہے، کریم آقا دے غلاموں چند دیہاڑے گزرے، حضرت سیدہ نے ساری دولت کٹھی کر لی، اپنی سارا پیسہ کٹھا کر لیا، پھر وہ دینار کٹھے کر لے تے لیا کے سرکار دے قدماں دے اوتے رکھ دیتے۔ آقا کریم نے رات تین راتاں گزر گئیاں، سارا مال غرباء چ ونڈ دیتا، مسکیناں چ ونڈ دیتا تے بول کے فرمایا خدیجہ مینوں امیری پسند کوئی نہیں، مینوں تے فقیری پسند، مینوں امیری پسند نہیں، مینوں تے فقیری پسند ہے۔ حضرت خدیجہ بول کے کہن لگیاں سونیاں یہ مال بھی تیرا ہے میں بھی تیری ہاں، جدو تیرے نکاح دے اندر آ گئیاں آقا کریم دے غلاموں او ماما تو وارے وارے جاواں او سیاں بڑیاں نصیباں والیاں، او سیاں بڑی پڑھ لو جڑے پڑھ سکتے ہو، او سیاں بڑے لیاں، او سیاں بڑی۔ توجہ کرنا توجہ، میں آج ذکر کر رہا اپنی ماں دا، مومنہ دی ماں ہے،
ہر بندے دے وس دا کام نہیں ہوئے خدیجہ پاک دا ذکر کرو نبی پاک بڑے راضی ہوئے نے او سیاں بڑیاں نصیباں لیاں جنہاں نے کلیاں مدینے وا لیاں جنہاں نے کلیاں کریم آقا دے غلام جدے بیڑے دے اندر 20 نوکرانیاں کام کر دیاں ہون اسلام نے پھر وہ بھی ویلا بخایا ایک صوبے کتے کئی پیبند لگے ہوئے نے نبی پاک دے غلاموں لوگ کہندے جی اتوں تھلے آ کے جینا بڑا مشکل ہے اتوں تھلے آ کے رہنا بڑی موت ہے میں کیا تو اسلام نو پڑھیا کوئی نہیں خدیجہ کبریٰ دے نال ود کے کدے کول روپیہ سی انہاں دے کول ود کے کدے کول پیسہ سی فرمایا مال نو پسند نہیں کیتا اساں تے محمد دی فقیری نو پسند کرنے آئے کریم آقا دے غلاموں 20 پیوند کپڑے تے لگے ہوئے نے نبی پاک غار حرا دے اندر ہفتہ ہفتہ مہینہ جا کے اللہ دی عبادت کردے نے ذکر و اذکار کردے نے حضرت خدیجہ کبریٰ کھانا پکا کے سر تے ڈبہ روٹیاں دا رکھ کے جاندیاں نے غار حرا لے کے اوے میں پوچھنا چاہنا وہ جدے گھر نوکر چاکر ہون جدے گھر بادشاہی ہوئے جدے گھر امیری ہوئے انہاں دا حال ویکھ جدوں نبی پاک نال نکاح ہو گیا کہ روٹیاں دا ڈبہ سر تے رکھیا جڑے لوگ گئے نے انہاں نوں پتہ ہے ایک باری بندہ جرأت کردا ہے غار حرا تے جان دی جوان وی تھلے باج کہندے نے نانا میں ایتھے میں میری عقیدت ہو گئی ہے اُتے نہیں میں جانا پر 40 سال عمر اماں جان دی وہ نبی دی روٹی لے کے جاندیاں نے آقا کریم دے غلاموں میں گل کولوں نہیں کر کے جاواں گا میں حوالہ کوٹ کر کے جاواں گا آقا کریم دے غلاموں روٹیاں دا ڈبہ لے کے جاندیاں نے پئیاں نبی پاک دے پیچھے غار حرا دے اندر ادھر جبریل آ گیا آ کے کہن لگا سونیا اج سلام بھی لے آیا نڑے پیغام بھی لے آیا آپ نے فرمایا کی پیغام لے آیا ہے فرمایا او جڑی عورت آندی ہے پئی روٹی لے کے پتہ جے اے کون ہے حضور نو پتہ سی خدیجہ ہے فرمایا تو دس کون ہے فرمایا اے تواڈی زوجہ خدیجہ ہے اے تواڈی اہلیہ خدیجہ ہے رب سلام دے رہا ہے حضرت خدیجہ نو اللہ سلام دے رہا ہے تے داڑھی بول کے کہن لگے کہ میں پیچھے نہ رہ جاواں جبرائیل بھی سلام دے رہا کریم آقا دے غلاموں کو نبی دی اہلیہ ہے پہلی اہلیہ امہات المومنین دی سردار آقا کریم دے غلاموں وقت گزریا سرکار دے بیڑے دے اندر وہ دو دن دا فرق آئے گھر دے اندر روٹی کوئی نہیں پر جڑا مال خدیجہ کبریٰ لے کے آئیاں سن توجہ رکھنا ذرا ایتھے نوجواناں نوں دعوت فکر دین لگا تو اپنی ماں دا ادب اپنے بیڑے وچ نہیں کرا سکدا تیرے گھر وچ تیرے باپ دا مقام نہیں رہ گیا تیرے گھر وچ تیریاں بہناں دا مقام نہیں رہ گیا اوے کریم آقا دے غلاموں ادھر حضرت حلیمہ بنو نجار قبیلے دے اندر قحط پہ گیا جانور مر گئے سبزہ ختم ہو گیا تے چلدیاں چلدیاں مکے آ گئیاں کہ میں اپنے بیٹے محمد دے کول 4 دن رہ کے آئیاں حضرت حلیمہ جدوں آئیاں اگے خدیجہ کبریٰ دا ویڑا ہے سرکار جلوہ فرما نے انج حضرت حلیمہ نو آندیاں ویکھیا نبی پاک دوڑ کے گئے اماں دے ہاتھ چومے تے سینے نہ لگایا تے گھر دے اندر لے کے آئے تے آندیاں ہی فرمایا خدیجہ اے او میری ماں جدے سینے جو اللہ نے مینوں غذا عطا فرمائی اے او میری ماں جدے سینے جو اللہ نے مینوں غذا عطا فرمائی ہے آقا کریم دے غلاموں چلدیاں چلدیاں قریب آ گئیاں تے خدیجہ کبریٰ دا پیغام میں آن دی ریکارڈ کہہ رہا ماما بہنا بیٹیاں جتھے تک میری آواز سنتیاں نے پئیاں سنو اوے سنو سیدہ خدیجہ دا پیغام آپ نے حضرت حلیمہ نو بوسا دیتا تے بٹھایا تے بول کے کہن لگیاں تسی صرف محمد دی ماں نہیں تسی تے میری بھی ماں
تسی صرف انہاں دی ماں نہیں تسی میری بھی ماں ہو خدمت کی تھی علماء نے لکھیا 3 دن رہیاں کسی نے کیا 15 دن رہیاں کسی نے کیا مہینہ رہیاں کسی نے کیا 3 مہینے رہیاں تے جدوں جان لگیاں نا تے حضرت خدیجہ کبریٰ بول کے کہن لگیاں ماں آئیے خالی نہ جائے بیٹے دے دروازے تو توجہ نہیں فرمائی توجہ نہیں فرمائی آپ حضرات نے ماں آئیے تو تے ماں نو دوائی لین دا روادار کوئی نہیں شاپر بھی لکو کے لے جانا ہے اپنے بیگم دے کمرے چ کہ اماں ابا نہ دیکھ لین اوے اللہ دے بندیوں کیا جواب جرم دے گے ہم خدا کے سامنے بول کے فرمان لگیاں 40 بکریاں دے دیو 5 اونٹ دے دیو حضرت حلیمہ نو 40 بکریاں دیتیاں 5 اونٹ دیتے ایک روایت کے مطابق 40 بکریاں دیتیاں 1 اونٹ دیتا لے کے اپنے علاقے چ چلیاں گئیاں فرمایا تسی محمد عربی دی بھی ماں ہو تسی خدیجہ دی بھی ماں ہو یہ سیرت کدو آپ گھراں سنانی ہے سارا کچھ تو سنائی جا رہے ہیں یہ سیرتاں کدو آن گیاں امہات المومنین دی زندگی گھر دی سنا پڑھا انہاں بچیاں نو نبی پاک دے غلاموں پر جتنے سرکار دے غلاموں انہاں دی سیرت پڑھائے گا نا وہ گھر دوزخ نہیں بنے گا وہ گھر جنت بن جائے گا توجہ ایک دن سیدہ نو بخار چڑھ گیا تے نبی پاک دی گود دے اندر سارے حضرت خدیجہ دا فرمایا خدیجہ کچھ کھان نو دل کردا ہے میرے کو وقت تھوڑا میں پہلے عرض کیتا ہے میرے کو کچھ کھان نو دل کردا ہے تے بول کے کہن لگیاں اے پیارے محبوب انگور کھان نو دل کردا ہے لیکن پورے مکے چ انگور اویلیبل کوئی نہیں کیونکہ انگور دا موسم ہی کوئی نہیں کریم آقا دے غلاموں حضرت خدیجہ کہن لگیاں سونیا انگور کھان نو دل کردا ہے پر پورے مکے دے بازاراں چ انگور کوئی نہیں سرکار نے انج او ید اللہ والا ہاتھ اٹھایا انج خدا کیتا تے انگور دا گچھا توڑ کے اگے رکھ دیتا حضرت خدیجہ کبریٰ انگور کھاندیاں نے پئیاں میں حوالے پکے نے میرے کو حوالیاں دا میرے کو ٹائم نہیں کوئی بندہ انکار نہیں کرے گا جڑا حوالہ میں دواں گا آقا کریم دے غلاموں انگوراں دا گچھا رکھیا حضرت سیدہ خدیجہ کبریٰ کھاندیاں نے پئیاں آقا کریم دے غلاموں تے مسکرا پئیاں سنیا اے انگور کتھے دے نے اج تک ذائقہ نہیں ویکھیا اے ہرے ہرے نے پیلے پیلے نے ہرے ہرے نے پیلے پیلے نے انہاں دا رس شہد نالوں زیادہ میٹھا ہے نبی پاک مسکرا کے فرمایا خدیجہ جب تیرے منہ چو انگوراں دی فرمائش نکلی ہے اللہ نے جنت چو انگور تیرے واسطے بھیج دیتے اللہ نے جنت دے وچوں انگور تیرے واسطے بھیج دیتے نے ایک کی خاتون ہے جن نے جنت دی نعمت کھادی ہے نبی پاک نے کھوائی ہے وہ بیویاں نو ٹھکے مارن والے ہو وہ بیویاں نو پیر دی چنی سمجھن والے ہو وہ بیویاں نو گالاں کڈن والے ہو آقا کریم دے غلاموں سرکار نے فرمایا خدیجہ جتھے پیالے تے تسی لب لگے پانی پیو گیاں اوتھے لب لگا کے محمد پانی پیوے یہ سیکھا کیوں نہیں اپنے بچیاں نو سناندے گھر دے اندر پھر ویلا آ گیا پہلی وحی آئی اقرا باسم ربک الذی خلق غار حرا کے اندر پہلی وحی دا نزول ہو گیا سرکار دا جسم کمبدا پیا جلدی جلدی گھر دے اندر آئے حضرت خدیجہ کبریٰ نو فرمایا زمیلونی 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 مینو جلدی جلدی چادر دے دیو چادر دے اوڑھ دیو میرے اوتے حضرت خدیجہ بول کے کہن لگیاں سونیا وجہ کی ہے فرمایا پتہ نہیں میرا جسم کمبدا پیا آنے والا ایک آیا ہے انہیں آگے کچھ لفظ پڑھے نے میرے اگے آپ نے فرمایا وہ کون ہے آپ نے فرمایا پتہ کوئی نہیں میرے جسم سے پسینہ آ گیا ہے جسم درد دے نال کمبدا پیا نبی پاک بول کے فرمان لگے فرمایا خدیجہ جلدی جلدی چادر دے لو حضرت خدیجہ دا علم ویکھ بول کے کہن لگیاں انہاں نو پتہ سی اللہ دے نبی نے تے بول کے کہن لگیاں اللہ نے تانوں بڑے مرتبے عطا فرما دتے اللہ نے بڑے مرتبے عطا فرما دیتے نے قرآن کہندا اللہ فرماندا قرآن اگر پہاڑاں تے نازل کردا میرے خوف دے نال پہاڑ ریزا ریزا ہو جاندے اوے قرآن دا بوجھ پہاڑ نہیں چک سکدے قرآن دا بوجھ چکیا تے قلب مصطفیٰ نے چکیا قلب مصطفیٰ نے چکیا ہے آقا کریم دے غلاموں پہلی وحی آ گئی اعلان نبوت کر دیتا او لوگوں میں اللہ دا نبی بن کے آیا
رسول اللہ علیکم جمیعا۔ لوگوں میں اللہ دا رسول بن گیا اپنے مخالف ہو گئے۔ جس عورت نو مکہ سلوٹ کردا سی اس عورت دے بارے لوگ مخالف ہو گئے۔ میں دیکھیا نبی دے گھر چلی گئی ہے، وہ کریم آقا دے غلامو اللہ نے 6 اولاداں دتیاں، 4 بیٹیاں تے 2 بیٹے عطا فرمائے۔ حضرت خدیجہ الکبریٰ نو پچھلے خامن دے کولو 2 بیٹے سن تے بعض روایتاں وچ لکھیا 2 بیٹیاں بھی سن۔ ایک دا نام جناب حالہ ہے، ایک دا نام جناب ہندا ہے۔ 2 شہزادے خدیجہ الکبریٰ دے نال آئے نبی پاک دے گھر، سرکار جدوں آرام کردے ہوندے سن وہ کسے دی جرت نہیں سی نبی پاک نو اٹھا دے، حتیٰ کہ جبریل بھی ادوں نہیں سی آندا۔ پر جدوں پہلے شہزادے آئے جناب حالہ نو آندیاں ویکھیا، چلدے چلدے قریب آئے، دروازہ کھڑکیا تے جناب حالہ دی آواز نبی پاک دے کنا تک آئی۔ سرکار کھڑے ہو گئے، فرمایا 3 باری فرمایا میرا حالہ آ گیا ہے، میرا حالہ آ گیا ہے، میرا۔ بیوی اگر پچھو اولاد لے آوے نا کسے دی تے انہاں کی کچھ سلوک ہوندے نے وہ تسی بہتر سمجھدے ہو۔ حضور نو جناب حالہ آئے نا، حضور آرام فرما رہے، 3 باری سینے نہ لا لیا، فرمایا اے تے میرا حالہ آ گیا، اے تے میرا حالہ آ گیا ہے۔ اور زیادہ تر نبی پاک دا حلیہ جناب حالہ نے دسیا روایتاں چ، زیادہ روایتاں جناب حالہ تو مروی نے، انہوں نے دسیا کہ نبی پاک دی آنکھ انج سی، نبی پاک دا چہرہ انج سی، سرکار دیاں زلفاں انج سن، حضور دی داڑھی انج سی۔ کریم آقا دے غلامو وقت بڑی تیزی دے نال گزر گیا، اگے 2 باتاں آپ حضرات دی بارگاہ وچ میں عرض کرن لگا۔ 11 شادیاں دا لوکاں نوں بڑی تکلیف ہوئی ہے، 11 شادیاں کیتیاں جی، توجہ ہے اجے تے آپاں مثال بھی بیان کرنا ہے، میرا ٹائم اپنا ہوندا ہے تے ایڈا بھی نہیں ہوندا کہ میں اگاں ہی لنگ جاں، پر صاحب دا ہی رہے گا، گھبرا ہی گئے ہو، ایڈا بھی تانوں نہیں تھے بنن لگے اسی کوئی جمعے 8 دن بعد کوئی جمعہ میں نہیں صحیح طرح پڑھ سکتے، مولوی 10-15 منٹ اتر چلا گیا ہو، دیکھیں وقت دی پابندی کوئی نہیں، چونک چٹوتے تے اسی بڑی وقت دی پابندی کرتے ہیں، یہ تے اللہ اور رسول دا ذکر ہو رہا ہے، اتنے تینوں وقت دی پابندی یاد ہے، اونچا بول سبحان اللہ۔ 11 شادیاں دا وہ لنڈے دا انگریز ٹی وی چینل تے بہ کے پینٹ کوٹ پا کے بیٹھا، یہ 11 شادیاں کی نا نبی پاک نے، ان کے اندر خواہشات بہت زیادہ تھی، میں اللہ خلانتی 2 تھا 2 پھٹے منہ تو کد کو بہ کے علم پڑھیا تانوں کنہاں نے دسیا خواہشات زیادہ سی، میں کہا پہلے تے یہ ثابت کر 4 شادیاں دا اطلاق امتی تے ہے کہ نبی تے ہے؟ توجہ نہیں فرمائی آپ حضرات نے، وہ 4 شادیاں دا اطلاق امتی تے ہے، نبی تے کوئی نہیں، وہ جنیاں چاہن شادیاں کر سکتے ہیں۔ ہن میں ذمہ داری نہ گل بیان کرن لگا، حضرت داؤد دیاں کنیاں شادیاں سن؟ 100 دے قریب۔ توجہ نہیں فرمائی آپ حضرات، اے میری محنت ہے، ضائع نہ کرو، ضائع نہ کرو۔ حضرت داؤد علیہ السلام کی کنیاں بیویاں سن؟ 100 دے قریب سن، اور بعض روایات دے اندر موجود ہے 300 دے قریب سن۔ حضرت داؤد دیاں شادیاں 100 دے قریب ہے، اور آپ نے وہ ساریاں شادیاں وہ ساریاں بیویاں 100 بیویاں حضرت داؤد دیاں، اور اگلیاں روایتاں جو موجود ہے حضرت سلیمان دیاں 300 بیویاں سن، حضرت سلیمان پیغمبر دیاں 300 بیویاں۔ ایک روایت اور ملے گی 70 بیویاں دی حضرت سلیمان دی، کہ انہاں دیاں 70 بیویاں سن۔ ہن توجہ رکھنا، نبی پاک بن کے آئے نبیاں دے سردار، تے فرمایا سونیا سارے نبیاں نے شادیاں زیادہ کیتیاں نے، تے جے تو شادی ایک کر لویں تیری شان چ کمی آئے گی، اسی کمی نہیں آن دینی، اسی کمی نہیں آن دینی۔ کریم آقا دے اگے چلو، وقت گزریا، 40 سال سیدہ خدیجہ دی عمر ہے، 25 سال نبی پاک دی عمر ہے، اور 25 سال نبی پاک دے نکاح چ رہیاں، کتنی عمر ہو گئی بولو تو صحیح؟ 50 تے ایک گھٹ 60، اے 9 سالاں چ باقی شادیاں 10 شادیاں کیتیاں کی وہ خواہش واسطے کیتیاں نہیں۔ میں تینوں اگے پیش کرنا، حوالے جات پیش کرنا۔ کریم آقا دے غلام حضرت ام حبیبہ نبی پاک دے گھر ہے، تیری تے میری ماں ہے،
کون کی نا ہے اپنی ماں دا؟ حضرت اے ابو سفیان دی بیٹی ہے تے امیر معاویہ دی سگی بہن ہے، سگی ہمشیر ہے، ابو سفیان دی بیٹی ہے۔ سرکار نے جدو نکاح فرمایا نا، ابو سفیان ملن واسطے آیا، کہندا میں اگر اجازت ہوئے تے بیٹی نو مل سکنا؟ آپ نے فرمایا مل لو۔ جدو حجرے دے اندر آیا تے وہ بستر نظر آیا نبی پاک دا، تے انج کھڑا کمرے دے اندر، توجہ، بیٹی دا بیٹی ہے تے اگے باپ ہے، تے بول کے کی کہن لگا؟ کہندا بیٹا مینوں بہن واسطے نہیں کہیں گی؟ توجہ نہیں فرمائی آپ حضرات، کوئی مینوں بیٹھن واسطے نہیں کہیں گی۔ حضرت حبیبہ دی اکھاں چانسو جاری ہو گئے، فرمایا مشرک ناپاک ہوندا ہے، کافر ناپاک ہوندا ہے، یہ قرآن دا فیصلہ ہے۔ تے بول کے کہن لگے میں اس ویڑے چ بیٹھ بھی نہیں سکدا۔ آپ نے فرمایا بیٹھ جاؤ، کیوں بیٹھ لگا نا تے نبی پاک دے بستر تے بیٹھ لگا۔ حضرت حبیبہ دوڑ کے وہ بستر اکٹھا کر کے رکھ دیتا، بول کے کہن لگے بیٹا مینوں منجے تے بٹھا رہی ہے، میں چادر تے نہیں بیٹھ سکدا۔ آپ نے فرمایا ابا جی یہ چادر پا کے تسی ہجے پلیت ہو، تساں کلمہ نہیں پڑھیا جے رسول اللہ دا۔ تے بول کے کہن لگا جنہاں دے بستر دی یہ شان ہے انہاں دی ذات دی شان کی جو ہے۔ ابو سفیان نے کلمہ پڑھیا نبی پاک دا۔ کری اگے چلو آپ حضرات ذرا، کیونکہ دو چیزاں میں بیان کرنی ہیں۔ حضرت جویریہ نبی پاک دے نکاح دے اندر نے اے دسدا پیان نکاح کیوں کیتے؟ پورا قبیلہ جنہ دی بیٹی نے نکاح کیتا، پورا قبیلہ کلمہ پڑھ گیا۔ حضرت جویریہ نبی پاک نے نکاح کدو کیتا؟ انہاں دے قافلے والیاں نے آ کے حملہ کیتا اسلام دے اوتے، ادھروں سرکار دے غلام تلواراں لے کے نکلے، اللہ نے فتح دے دی تھی۔ تے حضرت جویریہ قیدی ہو کے آئیاں، قیدی بن کے آئیاں۔ نبی پاک نے ویکھیا بیٹی شہزادی نو، آپ نے آزاد کر دیتا۔ جدو آزاد کیتا تو انہوں نے فوراً کلمہ پڑھ لیا۔ جدو حضرت جویریہ نے کلمہ پڑھ لیا، سرکار نے انہوں نے نکاح فرما لیا۔ انہوں نے ابا جان چلے گئے اپنے قبیلے دے اندر، تے انہوں پتا سی میری بیٹی قید ہو کے گئی ہے، تے بڑے بہت زیادہ اونٹ لے کے آیا کہ میں اونٹ دے کے اپنی بچی نو چھڑا لے آواں گا۔ بڑے اونٹ لے کے آیا، اس اونٹاں دے وچوں دو اونٹ انہیں کٹ کے ایک وادی دے وچ بن دیتے، سرخ رنگ دے دو اونٹ، بڑے قیمتی اونٹ نے۔ اور ایک وادی دے اندر بن کے نبی پاک دی بارگاہ چ گیا، آ کے کہن لگا جی میں جویریہ دا باپ ہاں۔ آپ نے فرمایا جی بیٹھو، تے بول کے کہن لگا میں بیٹی نو ملن واسطے آیا۔ فرمایا مل لو۔ تے بول کے کہن لگا جی اگر میں بیٹی نو لے کے جانا چاہواں باہر، میں اونٹ لے کے آیا، میرے سارے اونٹ لے لو، میری بیٹی مینوں دے دیو۔ نبی پاک مسکرا پے، فرمایا تینوں مبارک ہوے، اسی تیری بیٹی نال نکاح کر لیا ہے، وہ مومنہ دی ماں بن گئی ہے، وہ مومنہ دی ماں بن گئی ہے۔ تے وہ بول کے کہن لگا جی اونٹ تے آ کے دیکھو، اونٹ ویکھو آ کے۔ آپ نے اونٹ ویکھے، نبی پاک نے جی اونٹاں دیاں قطاراں ویکھیاں تے مسکرا پے۔ توجہ لاہوریو توجہ، تواڈے اونٹوں جملہ نہ گزر جائے۔ اونٹ ویکھے تے فرمایا اوے سارے کیوں نہیں لے کے آیا، اوے سارے کیوں نہیں لے کے آیا؟ کہندا جی کنے لے کے آنے سن؟ فرمایا دو اونٹ اس آبادی کے اندر چھڈ کے آ گیا ہے، وہ بھی لے کے آ۔ دو اونٹ اوتھے چھڈ کے آیا، وہ بھی لے گیا۔ انہیں اینج جمپ ماریا، کہندا ادھر غیب دا علم ہے، ادھر غیب دا علم ہے، غیب اللہ اپنے نبیاں نو دیندا ہے۔ میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول بن کے آئے ہو، تسی اللہ دے سچے رسول بن کے آئے ہو۔ اوتھے ہی کلمہ پڑھ لیا۔ جدو واپس گیا اپنے قبیلے دے اندر، تے قبیلے والے تلواراں تیز پہ کردے نے حملے واسطے، تے جا کے کہن لگا اے خبردار حملہ کرن نہیں جانا، سارے چلو کلمہ پڑھن جانا۔ گھر کے قدموں پر وہ قربان ہو گئے، گر کے قدموں پر وہ قربان گئے، پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے، پڑھ لیا کلمہ مسلمان۔ کریم آقا دے غلاموں، ایک خواب رہ گیا
سیدہ خدیجہ الکبریٰ دا میں جاندیاں جاندیاں سنا چلیا نبی پاک دے نکاح تو پہلے انہاں نو خواب آیا سی لیٹیاں لیٹیاں خواب ویندیاں نے آسمان دا سورج میرے ویڑے دے اندر اتر آیا ہے آسمان دا سورج میرے ویڑے دے اندر آ گیا ہے صبح اٹھیاں تے ورقہ بن نوفل نو خواب سنایا بول کے کہن لگیاں خواب آیا مینوں ڈر بڑا لگیا ہے کہ آسمان دا سورج میرے ویڑے چ آ گیا ہے توجہ ورقہ بن نوفل نے جدوں خواب سنیا تے مسکرا پیا کہندا بیٹی یہ خواب ڈراؤن والا نہیں ہے تے خوش ہون والا خواب ہے خواب بڑے خوش ہونے والا ہے فرمایا کیڑا فرمایا تیسری باری پھر تو دلہن بنے گی تیرا دلہا کوئی عام نہیں ہوئے گا تیرا دلہا نبیاں دا سلطان ہوئے تیرا دلہا نبیاں دا سلطان ہوئے گا وہ تو دل کے اندر عشق لگ گیا سوچ لگ گئی فکر لگ گئی دماغ کم کرتا ہے پر ہر ویلے نام محمد کی تسبیح پڑھ دیاں نے یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا دیتا ہے نام محمد کریم آقا دے غلام توجہ بھی توجہ بس تقریر ختم ہونے لگی ہے وقت گزریا خدیجہ الکبریٰ نے وقت نبی پاک دے بیڑے چ گزاریا غلام بن کے ایتھے تے بھرا بھیناں نوں کہندے تو گل پے جی میں ویکھ لاں گا پچھوں ایتھے ابے دس دے تو سس دے منہ تے چپیڑ کیوں نہیں ماری میں ویکھ لینا سی آ کے تو مار چھڑ دی حضرت خدیجہ الکبریٰ نبی پاک دے بیڑے چ چادر نو پیوند لگے نے 4 شہزادیاں بھی اللہ نے عطا فرمائیاں جناب ابراہیم تے قاسم بھی عطا فرمائے واپس پتہ کیوں لے شہزادے یہ بھی کنڈی آ گئی تے کھول دئیے پھر زندگی چ کرے گل ہونی یا نہیں ہونی اس موضوع تے حضرت ابراہیم تے قاسم نو واپس لیا او جڑی آیت ہے نا ختم نبوت دے اوتے خاتم النبیین آپ صاحب بولو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین ادھا ترجمہ جا کے کر پڑھنا محمد تم میں سے مردوں میں سے کسی کے باپ نہیں قرآن سے ترجمہ اے ملے گا تینوں سمجھ نہیں آئی ہوں میں کھول کے دسنا تفسیر دے حوالے نا محمد بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں کیونکہ باپ دا اطلاق ادو ہوتا ہے جب بچہ بالغ ہو جائے فرمایا محمد بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں وہ اللہ کے رسول ہیں اور آخری نبی ہیں حضرت ابراہیم نو واپس لے لیا حضرت قاسم نو واپس لے لیا پتہ کیوں فرمایا سونیا ہر نبی دا پتر میں نبی بنایا ہے نبیاں دے وچ اولاداں چ نبوت دتی ہے جے تینوں نبوت نہ دواں تیری شان چ کمی ہے تیرے پتر میں واپس لے رہا کیونکہ تینوں آخری نبی بنایا ہے تیرے تو بعد نبی نہیں آ سکتا تیرے تو بعد نبی بولو یار تیرے تو بعد نبی نہیں آ سکتا اس کر کے حضرت ابراہیم تے جناب قاسم نو اللہ نے واپس بلا لیا توجہ ہن آپ دا وصال بیان کرن لگا حضرت خدیجہ الکبریٰ 10 رمضان المبارک دا دن ہے ہوں تو سوکھے ویلے آ گئے سن اسلام دا وہ وقت آپ نے ویکھیا شیب ابی طالب دے اندر 3 سال قید ہو گئیاں پتے کھا کے گزارا کیتا پانی پی کے گزارا کیتا شیب ابی طالب دا تسی کدی میں پورا جمعہ شیب ابی طالب تے پڑھاواں گا انشاءاللہ میرا وعدہ ہے تواڈے نال کریم آقا دے غلاموں پتے کھا کے گزارا کیتا او جدے اگے ڈشاں دیاں ڈشاں ہوندیاں سن نوکر چاکر ہوندے سن او ویکھو سانو اللہ انیاں نعمتاں دیندا اسی شکر نہیں ادا کردے ذرا جی آزمائش آ جی اسی شکوے کرن لگ پینے انبار بند ہوندے ہاں پتے کھا کے گزارا کیتا تے نبی پاک نے ایک دن فرمایا خدیجہ انہاں دی لڑائی میرے نال ہے اگر تسی علیحدہ میرے تو ہٹ کے رہنا چاہتی ہوں تو میں اجازت دینا فرمایا نہ سونیا اپنے قدموں میں رہنے دو اپنے قدماں چ رہن دیو غیراں دے اگے نہ رکھو اساں تو مرنا بھی تواڈے نال تے جینا بھی مرنا بھی تواڈے نال تے جینا بھی تواڈے نال وقت گزریا 10 رمضان دا دن آ گیا حضرت خدیجہ الکبریٰ
کریم آقا دے غلاموں اوہی جڑا مثال میں حضرت فاطمہ دا بیان کیتا سی حضرت خدیجہ الکبریٰ نبی پاک دی بارگاہ دے اندر آ گئیاں تے غسل آپ نو حضرت ام ایمن تے حضرت ام فضل بھی کول کھڑیاں ہوئیاں نے آقا کریم دے غلاموں سرکار دے گیا کہ ہاتھ بن لے عرض کیتی تسی نبیاں دے سلطان ہو میریاں 4 نسلاں اتے چلے جاؤ تے سلسلہ نسب نبی پاک دے خاندان خدیجہ الکبریٰ دا جا کے مل جاتا زہد اٹھ کے بیدرا کریم آقا دے غلاموں 4 نسلاں اتے چلے جاؤ سلسلہ نسب جا کے نبی پاک دا خدیجہ الکبریٰ دا نبی پاک نہ جا کے مل دائے آقا کریم دے غلاموں جو جان دا ویلا قریب آ گیا اے ہاتھ بننے ہوئے میں سونیا میں 25 سال دا عرصہ تواڈے نکاح دے اندر گزاریا ہے میرے ہوندیاں تساں دوسری شادی نہیں کیتی میرے ہوندیاں تساں دوسرا نکاح نہیں کیتیا تواڈیاں وفاواں نو سلام ہے تواڈیااں وفاواں نو خدیجہ دا سلام ہے نبی پاک نے فرمایا خدیجہ تو ایتھے بھی میری بیوی ہے تو جنت بھی میری بیوی ہے میرے رب دا فیصلہ تو ایتھے بھی میرے نکاح دے اندر ہے تو جنت بھی میرے نکاح دے اندر ہے حضرت خدیجہ الکبریٰ بول کے کہندیاں نے لاجے پالو خدمت کوئی کمی رہ گئی ہوئے اج میں مکے دی ملکہ نہیں اج میں مکے دی تاجرہ نہیں اج تواڈے بیڑے دے اندر غلام بن کے عرض کرنیاں پئی خدمت کمی رہ گئی ہوئے تے معافی دی خواہشگاراں اوے میاں صاحب بولے کپڑا پھٹے تروپا لگدا آتے دل پھٹے اس سینہ سجڑا باجی محمد بخشا کوئی کی مرنا نبی پاک دی بارگاہ عرضاں پیاں کردیاں نے سونیاں میرے جان تو بعد باقی بیویاں نو نکاح دا شرف بخشنا میرے جان تو بعد تسی باقی نکاح کر لینا آقا کریم نے خدیجہ نو فرمایا خدیجہ تو جتنا وقت میرے نال گزاریا ہے بڑا اچھا وقت گزاریا ہے تیرے کولوں اللہ نے مینوں بڑا سکون عطا فرمایا ہے حضرت خدیجہ الکبریٰ نو سرکار نے فرمایا تو اپنا مال بھی اسلام نو دتا ہے اپنی زندگی اسلام نو دے دیتی ہے اللہ نے تیرے واسطے آب کوثر دے اوتے او جڑی نہر وگدی ہے پئی جنت دے اندر آب کوثر اے حدیث پاک ہے ترمذی دے اندر آقا نے فرمایا جدوں میں معراج دی رات جنت دی سیر کیتی ہے آب کوثر دی نہر ہے او دی خوشبو مشک و عنبر دی ہے وہ جڑا آب کوثر آپا پینا ہے قیامت والے دن میں دعا کرنا اللہ سانو نصیب فرمائے سارے بولو ایک کری آمین آب کوثر دے اوتے فرمایا گنبد بنے ہوئے نے موتی دے چٹے چٹے موتی دے گنبد بنے ہوئے نے آب کوثر دے اوتے تے آقا نے فرمایا او پتہ گنبد کیڑے نے عرض کیتی سونیا تسی فرما دیو فرمایا او میری ایک بیوی دا حجرہ ہے ایک بیوی دا حجرہ ہے آقا کریم نے فرمایا نانا خدیجہ تیرے کولوں مینوں بڑا سکون ملیا ہے بڑی تو میرے وفاداری کیتی ہے لوگ پتھر مارتے سن تو میرا خون صاف کر کر کے پٹیاں کردی سن تو میرے نال بڑی بڑی وفاداری کیتی ہے آقا کریم دے غلاموں حضرت خدیجہ الکبریٰ دی روح کفے انتری تو پرواز کر گئی تے سر نبی پاک دی گود دے اندر ہے سر سرکار دی گود دے اندر ہے در وقت اجل آئی ہو مولانا حسن رضا کہتے ہیں در وقت اجل آئی ہو سر تیری چوکھٹ پہ چکا ہو اور اے جانے جہاں پھر تو بھی تماشائی ہو روح کفے
کنفری تو پرواز کر گئی. روایات کے اندر موجود ہے حضرت ام ایمن تے حضرت ام فضل نے آپ نے غسل دیتا. اس وقت نماز جنازہ دا قانون نہیں سی آیا, 4 تکبیراں والی نماز نہیں سی آئی. آپ دی جنت المعلا دے اندر تدفین کر دی گئی. اج 10 رمضان نو نا میں تانوں یہ نہیں کہندا دیگا لائیو, میں یہ نہیں کہندا قرضے چکیو تے ختم دوائیو. میں اینا کہاں گا گھر چ جو بھی پکا ہوئے نا بچیاں نو بھی بٹھا لیں 10 رمضان نو کچھ قرآن خوانی دا اہتمام کریں, انہاں ثواب انہاں دی روح نو مثال ثواب کر دیو. اللہ انہاں دے درجات بلند کرے گا, ساڈے گناہاں دے پردہ پا چھڈے گا. اللہ تعالی تمام عالم اسلام دی خیر فرمائے. فقیرانہ آئے تھے صدا کر چلے ہیں, آپ خوش رہیے.